دعائے مالک کائنات تدس مقدس مقام تے ٹرایا قبول فرمائے بنیان دس سفیر دا وچھایا میں حقیر دی نوکری تو سمومنین عزداراں دا قدم بقدم ٹرایا مالک عبادت شمار فرمائے میرے یقین ہے سارے رل کے امین آکھو میں دوئی تھوڑے واسطے منگدا کھڑا میرے یقین ہے جتنے بادشاہ مظلوم دے عزدار رہ بیٹھے دل دے وچ کوئی نہ کوئی حسرت گھن کے آئیں دعائے حسین بادشاہ دا کریم خالق تھوڑے نیک دلی حجات کو دیا فرمائے اس مقصد واسطے ذکر کرایا گئے حسین بادشاہ دا کریم خالق کو مقصد پورا فرمایا جتنے حاضر بیٹھن یہ جتھا جتھا تک میری آواز رہی ہوئی ہے مالک کوئی بیمار تصیحت ادا فرما کوئی بے رزق رزق ادا فرما کوئی بے روزگار تا اچھا روزگار مہیا فرما تو بہتر جانا نہ لے سب منگن ددا نہیں ادا بن منگے ادا فرما جتنی جھولیاں اولاد واسطے سکدیاں مالک سین دی اجڑی جھولی دا واسطے انہاں دی جھولیاں آباد فرما جنہ کو دتنی حسین دا سونا ماتمی عزادار بنا ہر مجلس دے ہر ممبر دے واجب سمجھ کے دعا منگدا رہنا مالک اللہ رزق دے جڑا بادشاہ حسین دے مشن وچ خرچ کر سکوں پہلی تے آخری دعا ہے لکھاں تے کروڑاں دی ہک دعا ہے سارے وارث جلدی ظہور فرما انہاں دے سپاہ وچ شمار فرما اللہ باویں سرکار ہونے تشریف ہی نہ ہیں اگوں اسیں قابل ہوں جو سرکار دی نلائم تے بہت سدے سکوں پاک دوئیں دی قبولیت واسطے بلند تر صلوات اللہم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یعنی کافی سارے جمع پوری تک اندل دوئیت بلند کر کے نعرہ حیدری تو سچے دے کیا دے رہے میں تو تھوڑے کو انتظار ہی نہیں کری کوئی تشریح کوئی تمید نہیں وقت بہت تھوڑا ہے قصیدہ بادشاہ حسین دی عظمت دا سامنے جو میرا مولا کتنی عظمت دا مالک کی کیڈا وڈا کریم ہے تو سچے دے او کیا دے رہے ہندا جھولا شفا دے رہے ہاتھ چ نارا ہے کم میں آپ کرنا ہے سناونے میں تے ولا نعرے میں مراونا نعرہ حیدری او دی علمت دسا میں کیا او جدی کر بلے ہے رب دا پتا او جدی کر بلے ہے رب دا پتا او ہے اللہ دا ایسا بشے جڑا جنت دا کھانے جن دا نام ہے منو سلوا ایویں نا ایو منو سلوا ذہن وچ رکھنے 70 دی سمجھ ضرور اسی اے دے لنگر اگو با خدا او منو سلوا دے اوقات کیا او منو سلوا دے اوقات کیا کل جہاں دے مریضو سنو لنگر شفا دے رہے یا علی سونا استقبال کیتے وے مولا جان دے میری طبیعت نساز ہے سارے رل کے آمین آکھو مالک سونی صحت عطا فرماوے جڑا جڑا بادشاہ حسین دا زوار بیٹھے او کوئی 70 دی سمجھ ضرور آسی اگر سمجھ آوے تو زیادہ نہیں تو تھوڑا تھوڑا میرے نال بول رہے ہاتھ چ نارا ہے جلت بھلا دے رہے
صدا جیو سلامت رہو آخری ستر جڑے بے اولاد مومن بیٹھن جولی پھیلا باسو یہ ستر دی سمجھا سی ہک دفعہ آمین ضرور آگ چھڑے سو دین دا شریعت دے انہاں وانگو طبیعت دے انہاں وانگو طبیعت دے او جیندا ہک بچڑا وی نہ ہوئے او کو سات بچڑے چانے دے صدقے جوانی امانے اتنی دیر لگ دی غریب بند دکھیں چنو ہون دی شلا اپنے دکھیں چکڑا نہ رو میں وقت پڑ دینا بانسا اکبر دے ہے حسینے وچ تے حسین کی تے لالے اے ظالم دے بوڑھے اکبر دے اکبر اپنے دکھیں چکڑا نہ رو مظلوم دے ماتمی عددار اکبر دے سینے چپل برچی دا لگے شبیر تو ٹیبا چھٹے ایک مینے اپنی فوج پاس دی چھوئے ایک مینہ اپنی فوج پاس دے کیا دکھڑے تو سا رہا رو کوئی دبا بیدا تے ہلا دے دا مہمانے ایک مینہ دے جد دھڑدا دھڑدا ہے وہ پیو آسی مر گیا ہو سی پتا چلا اپنے دکھیں چکڑا نہ رو وہ یہ مجلس حسین ہے یہ حقیقت دگری ہے جھولی چاک کے دعا منگی کرو شلکیں بڑھڑے پیو کو جوان پتر دلاشا نہ جوان پو چاچا توڑے جو سینے پھل برچی نہ لگاویا ہی زخمی جگر تو ہاتھ جائے پیو دے پاس دے کے آنے بابا نا رہا پوچھ میں نے قاتل دو دے بھلا مار کے کارڈ سے لے غریب دے میرے تی نہ کرنا لکھ دفعہ دراؤں نہ رہا پوچھ میں نے قاتل کو دے بھلا مار کے کونڈ سے لے غریب دے میں نے تئی آوالے آوالے پائے آنے تے کو ہار کوئی پائے جی بابا میں لکھ دفعہ دراؤں توڑے جو سینے پھل برچی دے لگا ہویا فطرت زمان ہے کوئی پوتر پیو دے دکھ برداشت نہیں کریں دا جنہ قاتل دے موہ یا گال سنیے راج رنے کربلا دے میدان اچھ بابے دے پاس لے کے آدے بابا تو جھڑ دا ہنچ کڑا نہ رو وقت بہت تھوڑا ہے اتنا پڑھنا مظلوم دے مات میرا دا جی بابا میں لکھ دفعہ دا رہا ہوں تو جھڑ دا ہے او ہس دے بات اٹھ دے لاب کرے دا غریب دے ہن خبر جو
اوکھے تے باویں سوکھے جکی ہوئی کمر نال اکبر دا غریب بابا پتر دی لاش تے آیا بیٹھے سر چا کے جھولی چ پاتس ہک دی ہک دکھاں دی ستر پڑنی ہے میں جتنی دیر پڑھدا رہا تیری منت نہیں کیتی حسین دا ادنا جی نوکر رومن دی تو منت ہی کوئی نہ ہتھ بدی کنا تیری منت کرے نا رومن نہ آوی ستر تے ہک دوا ہے ضرور کر چھوڑے تیری ہک ہن جو خلوص لیا ونجے میرے آون دا مقصد پورا تھی ویسی بچڑے دا سر چا کے جھولی چ پاتس شبیر کربلا دے میدان چ گال کیڑی کیتی آدے رات واندی ہوئی بچڑے دی پیو بڑھڑا پڑھیندا ہے حال ایندے ہے کربلا دا ساگ ہلیندا ہے جی بابا نوکر لکھ دا بادر آمار رات واندی ہوئی بچڑے دی پیو بڑھڑا پڑھیندا ہے کربلا دے میدان وچ کوئی او جیو جوان کوئی نہیں جیڑا ہاشمی جوان دے سامنے کھڑ کے لڑ سنگیا کربلا دے میدان وچ جدا کھڑے اکبر دے ساتھ دے سینے پھل بچی دا لگا کیویں آج بابا میرے رگے چلی دا خونے میں سونی جگہ دا کریں دا ایک ظالم گھوڑے سوار میرے سامنے آئے میرے پاس دے کے آدے اکبر وہ پچھا دیکھ اپنے دکھیں چ کداں نہ رو مظلوم دے ماتمی عزدار مولا جان دے سکت اتنی پڑھن دی کربلا دے میدان چ بچڑے دا سر چا کے جھولی چ پاتس شبیر اتاں ڈٹھے سامنے اکبر دا قاتل ہسدا کھڑا راج نے کربلا دا غریب کمینے دے پاسے کیا دے ظالما پردے ہو نہیں ہک ستر مظلوم دے دکھاں دی تیری مرضی جی میں سن بچڑے دا سر چائس کربلا دے میدان وچ ٹرن لگے یا اکبر دا قاتل نال نال ٹردا دائی کربلا دے میدان وچ شبیر جھولی بنائیے بچڑے دا سر جھولی پا کے کمینے دے پاسے کیا دے ظالما چاچا ہک دا ہک وین حکم ملے جی بابا باوی بشرط زندگی ضرور پڑھسوں ہک دی ہک ستر مظلوم دے تسے بچڑے دی سونے بچڑے دی کربلا دے میدان وچ چاچا بچڑے دا سر چاہ کے جھولی چ پاتس میں کہ کربلا دے میدان وچ بچڑے دا سر چاہ کے جھولی چ پاتس خیمے وعدہ کر آیا جیڑی حالت دی چوسی بچڑا جیندا ملے ساں وقت دا امام آ جان دا اکبر نہیں بچدا شبیر کربلا دے میدان وچ جھولی بنائیے بچڑے دا سر چاہ کے جھولی چ پاتس خیمے دے پاسے مو کر کے آندے میرے پتر قبر چھیکا گئے Bye.
سارے پردے پر میں جی علی عباس کو میں ٹائم منگے 12 منٹ میں کہ دیو جا تے سارے ہی